تیرے پاس لعنتی یزید ہوگا وجودی حالت بیان کرنے والے ذرا محمد اللہ کو سبحان اللہ ایک چیز کا رسول محمد اللہ کو سبحان اللہ کہ تیرے پاس لعنتی یزید ہوگا تیرے پاس لعنتی یزید ہوگا ساڑھے پاس فاطمہ دے لال ہونگے ساڑھے پاس فاطمہ دے لال ہونگے آمی ساڑھے آمنہ دے لال ہونگے سانو بخشے بانے لئی خدا دے سامنے سانو بخشے بانے لئی خدا دے سامنے سانو بخشے بانے لئی خدا دے سامنے سیدان دے سونے سونے علی اصغر و علی اکبر سیدان دے سونے سونے بال ہونگے آمی ساڑے آمنہ دے لال ہونگے آمی ساڑے آمنہ دے لال ہونگے آمی ساڑے آمنہ دے لال ہونگے اور جڑے صدا پڑھ دے نے درود آپ تے کہہ دو سبحان اللہ اس کلام نا آخری شعر کلام بڑا لمبے افغان سن باقی دوست کی طرح محبت کرا دو سبحان اللہ جڑے صدا پڑھ دے نے درود آپ دے جڑے صدا پڑھ دے جنتا جے مصطفیٰ دے نال ہونگے جنتا جے مصطفیٰ دے نال ہونگے آمی ساڑے آمنہ دے نال ہونگے جیسے ہون رکھے اللہ رب العالمین ہم کو حضور صلی اللہ علیہ وسلم